ہر انسان جانا، لیکن کامیاب او بندہ ہے جیہڑا اس دنیا دے اندر رہ کے نا تے اپنا ایمان محفوظ لے کے گیا ہے۔ ایمان بچانا انتہائی مشکل ہے۔ امام یافعی رضی اللہ تعالیٰ عنہ اپنی کتاب شریف وچ لکھدن، امام ابو الحسن فزاری رحمۃ اللہ تعالیٰ علیہ دی محفل مبارک دے اندر ایک نوجوان آ کے فوت ہو گئی۔ میں جنازے دے اندر جا کے شامل ہویا۔ نیت میری ثواب دی نہیں سی، ارادہ نیت ایہہ سی بھئی جتھے دفن کرن گے، میں جا کے قبر تے نشانی لا کے نا رات نوں اٹھ کے کفن چوری کراں گا۔ کم سی ہوندا۔ او نوجوان دسدا بھئی میں نال نال رہیا سارا دن، جنازہ پڑھیا، دفن کیتا گیا بی بی نوں۔ میں نشانی بنائی بھئی آہ قبر ہے۔ رات اٹھ کے تے میں قبر کھول کے تے کفن نوں ہتھ پا کے کھچیا ہے۔ اگے بی بی we ہتھ پا لیا کفن نوں۔ میں آپ اپنے ول کھچنا، او بی بی نہ اپنے ول کھچدی۔ سبحان اللہ۔ اخیر میں ذرا زور نال کھچ ماری تاکہ کفن کھچیا جائے۔ اگے اس قبر وچوں بی بی نے مینوں تھپڑ مار دتا چہرے تے۔ میں کفن چھڈ کے نا قبر بند کیتی، واپس مڑیا، توبہ نصیب ہوئی، میں توبہ کر دتی۔ چنگی قسمت سی، توبہ نصیب ہو گئی۔ نصیب اچھے سن ہوندے۔ اللہ تعالیٰ دنیا دے اندر وکھاندا انسان نوں، ٹھوکراں وی لاندا ہے قدم قدم تے، تاکہ میرا بندہ سنبھل جائے، واپس مڑ پوے، توبہ کر لے۔ او نوجوان فرماندا ہے، میں توبہ کیتی تے اللہ دے کامل ولی سن اس وقت امام ابو الحسن فزاری، انہاں دی سنگت اور صحبت وچ میں جا کے نا بہہ گیا۔ سنگت اور صحبت، میں اللہ دے نیک بندے دی تلاش کر کے بہہ گیا، کیونکہ بزرگ فرماندن جدوں بندہ توبہ کردا ہے نا، توبہ کرن دے بعد او اپنی توبہ تے قائم اس وقت رہ سکدا ہے کہ او اپنا اٹھنا بیٹھنا، میل جول نیک بندیاں دے نال رکھے۔ اہل علم یا صوفیاء، انہاں دی صحبت بیٹھے، نیک بندیاں دا سنگ کرے، تاکہ او اپنی توبہ تے قائم رہے۔ اگر توبہ کر کے پھر بھیڑی محفل سنگت بیٹھے گا تے او توبہ تے قائم نہیں رہ سکدا۔ اور ہفتہ، 15 دن، مہینہ، انہاں پھر اونوں پھیر لینا ہے۔ امام ابو الحسن فزاری دی بارگاہ دے اندر او نوجوان جا کے نا بہہ جاندا سی روزانہ، لیکن او چہرہ اپنا چادر دے نال کج کے رکھدا، کھولدا نہیں۔ امام ابو الحسن فزاری رحمۃ اللہ تعالیٰ علیہ دے جیہڑے درویش سن، مریدین سن، انہاں عرض کیتی، حضور، اینوں پچھو، اینے دن ہو گئے جناب دی سنگت وچ بہندا ہے، چہرہ نہیں کھولدا، ایہدا ماجرا کی؟ اینوں پچھو تے سہی حضور۔ اللہ دے فقیر امام ابو الحسن نے فرمایا، بھئی نوجوان، خیر ہے، تیرا کی مسئلہ ہے؟ اینے دناں توں آ رہیا، توں چہرہ نہیں کھولدا۔ عرض کردا، حضور، میں ڈرنا، میں چہرہ کھول دتا تے تسی مارو گے۔ فرمایا، نہیں ماردا، توں بیان کر، کھول دے چہرہ۔ نوجوان نے جدوں چہرے توں کپڑا ہٹایا نا، تے او رخسار تے پنجے دا نشان سی، او تھپڑ دا۔ آپ نے فرمایا، کی بنیا ہے؟ کی ماجرا ہے؟ کی ہویا ہے؟ عرض کردا، حضور، میں کفن چور ساں۔ ماجرا بیان کیتا۔ کفن کھچیا تے بی بی تھپڑ ماریا، حضور، ایہہ اس پنجے دا نشان ہے۔ امام ابو الحسن نے او تحریر کیتی، جو بیان اس نوجوان دتا سی۔ اس وقت دے فقہ دے امام سن، مسائل دے فقہ نا، مسائل وضو، جنازہ، نماز، روزہ، ایہہ سارے مسائل نیں۔ انہاں دے جیہڑے بہت بڑے امام سن، امام اوزاعی، انہاں دے کول تحریر بھیجی بھئی حضور، ایک نوجوان اس طرح بیان کردا ہے، ایندے بارے کوئی وضاحت کرو۔ فقہ دے امام نے پھر واپس لکھا، بھئی اینوں پچھو، گواہی لوو ایندے توں، توں قبراں کھولدا رہیا، بڑی دیر تیرا کم رہیا کفن کھچنا، تے تیری نگاہ قبر وچ جاندی ہوسی۔ اے بیان دے بھئی مسلماناں دا چہرہ قبلہ ول ہے یا پھیر دتا گیا؟ تحریر واپس آئی۔ امام ابو الحسن نے فرمایا نوجوان نوں، بھئی توں بیان دے۔ اس بیان دتا، حضور، میں جتنیاں قبراں کھول کے کفن کھچدا رہیا، میری نگاہ دے وچ جاندی، اکثر دا چہرہ کعبہ توں پھر چکا ہے۔ سمت قبلہ چہرہ نہیں رہیا، پھیر دتا گیا۔ بیان تحریر ہویا واپس فقہ دے امام کول، اپنا امام اوزاعی کول۔ انہاں نے ہن جواب تحریر لکھا اور وجہ سمت قبلہ توں چہرہ پھرن دی انہاں بیان کیتی کہ اے امام ابو الحسن، جیہڑا مرن والے دا چہرہ قبلہ توں پھیر دتا گیا، ان دی حقیقت ہے کہ اینوں مرن لگیا خاتمہ دا ایمان تے نہیں ہویا، اے مسلمان نہیں مریا۔ اگر اے مسلمان مردا تے ایندا چہرہ قبلہ دی سمت رہ جانا۔ اے مسلمان، اینوں جدوں موت آئی ہے، بوقت موت اے ایمان اسلام وچ نہیں مریا، او کفر و شرک تے مریا ہے، تاں پھیر دتا گیا چہرہ۔ اے گل کدوں دی ہے؟ نیڑے دی نہیں۔ اے جناب، اے تابعین یا تبع تابعین، جنہاں صحابہ نوں تکیا یا کوئی انہاں نوں ویکھن والیاں نوں تکیا، بڑی پرانی گل ہے۔ حالت اے کہ بہتاں دا چہرہ قبلہ توں پھریا پیا ہے۔ ہن تے 15ویں صدی جا رہی، جس وچ توں میں بیٹھے۔ 14ویں ختم، 15ویں جا رہی ہے۔ ایمان بچانا انتہائی مشکل ہے۔ حضور دی حدیث ہے ترمذی شریف دی، سناواں؟ سبحان اللہ۔ حضور نے فرمایا، یصبح الرجل مؤمنا ویمسی کافرا، یمسی مؤمنا ویصبح الرجل کافرا۔ حضور فرمایا، سویرے بندہ مومن ہونا ہے تے شام نوں کافر۔ جے شام نوں ایمان وچ بیٹھا ہے تے سویر ہوندیاں کافر ہو جانا ہے۔ دوسری حدیث مستدرک للحاکم دی، اللہ دے نبی دا فرمان، حضور نے فرمایا، یأتی زمان علی الناس یجتمعون فی المساجد لیس فیہم مؤمن۔ حضور فرمایا، مسجداں نمازیاں دے نال بھریاں ہوسن، نمازی ہوسن، لیکن ایمان والا نہیں ہونا انہاں وچ۔ ایمان والا نہیں ہونا، مومن نہیں ہونا۔ نمازی ہوسی، ایمان والا نہ ہوسی۔ نماز قبول ایمان نال ہوندی ہے، جدوں ایمان ہی نہیں تے ایمان دا اینا گھاٹا ہو جانا ہے، کفر دے تے شرک دی ہنیر نگری چل پینی ہے، ایمان بچانا اوکھا ہو جانا ہے۔ کیوں؟ ایمان بچدا ہے دین نال۔ توجہ ہے نا؟ جویں ساڈی فصل بچدی ہے زرعی ادویات نال، ٹھیک ہے جی، جو جو مرض فصل نوں لگدی ہے نا، تے اساں اون دی حفاظت واسطے کوئی جناب کوئی سپرے لے آنے آں، کوئی کھاد لے آنے آں، کوئی جناب محلول لے آنے آں، جناب چھڑکاؤ کرنے آں تاکہ ساڈی فصل صحیح۔ تو بھائی، ایمان جیہڑا ہے نا، ایہہ بچدا ہے دین نال۔